تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ کہ توں آپ نوں آپ جو لکھ سکنا ایں، تیری مرضی اے آپ نوں جو لکھ۔ بہت اچھا۔ توں آپ نوں آپ جو لکھ سکنا ایں، تیری مرضی اے آپ نوں جو لکھ۔ یا ہک لکھ نازل ہوندیاں تائیں، یا بعد نزول دے دو لکھ۔ دو لکھ۔ واہ جی واہ، کیا بات ہے۔ وت دوہاں چوں پیدا خلقت دا، بن کاتب سکھ یا سو لکھ۔ بھاویں دل مجروح دیاں اوسڑاں لکھ، پر جیٹھ دی لازمی بو لکھ۔ واہ جی واہ، کیا بات ہے۔ شعر اے کہ بیگانہ بیگانہ ہوندا اے، بیگانے دا در نہ منگیے۔ اپنی سوچ دے کعبے کیتے کہیں بسمل دا سر نہ منگیے۔ واہ واہ۔ اڈ کے ونجیے روز مدینے، کر کے ہٹیے مفتی حج۔ کیا بات ہے۔ ہو سکدا اے ہن فارغ ہوون جبرائیل۔ دل میں بغض علی اور ظاہراً طواف کعبہ۔ کعبہ بھی اس چکر میں ہے کہ یہ کس چکر میں ہے۔ آخری شعر جی کہ میں مالک تیرا بندہ ہاں، چنگا ہاں یا مندا ہاں، مڑ وی تیرا بندہ ہاں۔ اور لجپالی دے ڈھنگ دیویں مولا، بھاویں جگ توں گندا ہاں، آخر تیرا بندہ ہاں۔